علامہ نورانی صدیقی رحمت اللہ علیہ نے آفر کی تھی تے سفید چیک سامنے رکھیا رقم لکھن بھئی تساں لکھو اسا پے کریں دیاں تے نورانی صاحب چاندے نا ادھا کراچی خرید گھندے اتنی اس وقت دی رقم ہے لیکن آپ نے رقم نو چھوڑ دیتا آج یارا پیسہ کہنے ہی چنگا لگتا لیکن نورانی صاحب آکیا ختم نبوت دے معاملے دے اندر پیسے دی کوئی ویلیو نہیں ان ملازم ہیں ماشاءاللہ استاد غالباً اصغر صاحب بھی سرکاری ملازم ہیں بابا جی بھی سرکاری ملازم ہیں پیر مکی 21 سال جانے سروس کی تھی 21 سال خطابت فرمائی ان 21 سالہ دے سامنا روٹین جو 25 سال سروس ایک پیریڈ ہے حکومت دا 4 سال باقی راندے ہیں لکھا روپے جناب پنشن مل منجیا ماہانہ پنشن لگ گئی ہویا عزت ناموس رسالت ممتاز قادری دیوالے نال گل کرے انہیں نوٹس آ گیا خادم حسین رضوی ناموس رسالت گل نہیں کرنی نہیں تو فارغ کر دیتے جاؤ گے وارننگ لیٹر جاری ہو گئے فرمایا میں ساریاں چیزاں بعد اج رکھدا حضور دی ذات نو پہلے رکھدا ہوں 21 سال دی نوکری نو چھوڑ کے تے واپس آ گئے تے بابا جی فرماندے سن حکومت دی نوکری دی وجہ تو پوری زندگی اتنے پیسے میں نن ملنے جتنا مال کا میں سالج دے چھوڑے اور ایک عبد المالک نامی صحافی ہے تے امیر المجاہدین جس وقت چلے نا کارواں گھن کے اسلام آباد فیض آبادی طرف تے پتہ کرن لگ گیا جی پیسے کدو آ گئے آج بھی ودے ہو خادم حسین رضوی رحمت اللہ علیہ دے اے جڑے چیک کریں بیک بیلنس ودے چیک کریں دیان ان جناب فارنگ فنڈنگ نکل آئی تے کدے کوئی شے نکل پوندی تے کدے جناب سٹیل ملنا تے کدے کوئی شے لوز پہ ہوندی خادم حسین رضوی رحمت اللہ علیہ آپ فرماندے ہیں زندگی دے وچ کہ جنہاں لوگاں 21 کروڑ دا ختم نبوت دے معاملے چ بہتان بنیا مرن تو بعد بھی 1 روپیہ ثابت ہو ونجے قبر چو کٹ کے چوک چ کھڑے کر کے ٹنگ کے میری لاشاں نو جتیاں بھی ماریا جاگ لگا دیا جائے یار اتنا بڑا چیلنج تے واتو صحیح معنی سچا تے سچا عاشق رسول سنی حضور دا غلام پھر عالم دین جس دے حضور فرمایا نا کہ اللہ من زار عالمن فقد وزارا من وقر عالمن فقد وقر ربہ جس عالم دی زیارت کی تھی عالم دی عزت کی تھی گویا ان سمجھے رب ذوالجلال دی عزت کی تھی تو دے چہرے دی زیارت کی تھی ونجا تے خدا یاد آویندا او مرد مجاہد مرد کلندر اپنے حصے دا کامو نہ کر چھوڑیا وہ اپنی زندگی دے وچ حضور دی عزت دا جڑا پیرا سی ختم نبوت دے جڑا تحفظ ناموس رسالت دا تحفظ دین دا خدمت اپنی زندگی چ بابا جی اپنے حصے دا کر کے چلے گئے ہن ذمہ داری تیری تے میری آخر مر ونجنا اکھ بند ہون دی دیر لگ پتے جان گے قبر دے وچ کسے بھی نہیں آنا حتیٰ کہ ماں تے پیو بہن تے برا تے بیٹا تے بیٹی اے جڑے قریبی رشتے انہاں بھی چھوڑ ونجنا قبر دے وچ آنا تے فقط رسول اللہ دی ذات نے آنا اتھے نجات اور بخشش کامیابی دا سبب ہے تے فقط حضور دا عشق ہے حضور دی محبت ہے ان نمازاں روزے زکاة اے سوال ہیں قیامت والے دیہاڑے سوال ہونے قبر اچ دیڑا سوال ہے اللہ رب العالمین دی پہچان دین اسلام اور تریجے نمبر تے مین جڑا سوال ہے سرکار دی محبت سرکار دی پہچان اگر سرکار دی پہچان والا سوال چو مسلمان ہو گیا کلیئر تے قبر جناب جنت جو باغاں چو باغبان ویسی اگر توبہ نعوذ باللہ نہ کر سکیا بخاری دے لفظ نہ پہچان سکیا کہ اس لادری ہائے افسوس میں تا نہیں جاندا تے میں نہیں پہچان دا ابن ماجہ ابو داؤد شریف دے وچ موجود ہے حدیث فرشتہ لوہے دا گرز گن کے ریڈی کھڑا ہو سی جس وقت انکار کرے سی فوراً دے سر دے وچ لگ ویسی عذاب دا سلسلہ جاری بندہ ختم وقت بن سی وقت لگ سی وقت ختم قیامت دی صبح تک عذاب قبر دے وچ مبتلا رہا سی اگر چاندے ہو بخشش کرانا چاندے ہو گناہاں تو بچنا چاندے ہو رسول اللہ دے نال فقط پیار اور سچی غلامی اور سچا محبت اور پھر کیڑی ضرورت پہ گئی جناب اے مولوی تسی ہن میں آیا میں اپنی گل چ کراں استاد بیٹھے دیگر احباب کافی لوگاں جناب جھک کے میں ملے سان تو عزت اللہ دیتی جو ہے کیڑی لوڑ ہے سان پنگے گھنن دی پنگے دی گل نہیں ہے گل ہے رسول اللہ دی عزت دی ایتھے جناب اسی اپنی پگڑیاں اور اپنے ہاتھ چمیندے رویے گٹے گورے ہاتھ لگویندے رویے تے دین رسول دے تے غداریاں ہوندیاں رہن اگے جناب سبق پڑھدے ہوندے آسے جی صحابہ دی عظمت جہاد دی عظمت رسول اللہ دی محبت قرآن کریم دا نصاب ہوندا
سلیبس دے وچ، لیکن اج بدقسمتی دے نال شاٹ ماٹ کڈ کے جناب بڑے عجیب قسم دے وچ او دے سلیبس وچ نویں سبق جاری کر دیتے گئے، تبدیلیاں تے ترمیماں ہو گئیاں۔ یہ ساریاں چیزاں دا تو تے میں ذمہ دار ہاں۔ تیرے تے میرے کول پوچھو منی اسے موقع دے تے قرآن آ گیا من یشفع شفاعتا حسنتا یکن لہ نصیب منہا ومن یشفع شفاعتا سیئتا یکن لہ کفل منہا۔ سفارش اے جڑی ایسا ووٹ دین دے نا، ووٹ ایک سفارش ہے، ایک امانت ہے، ایک گواہی ہے۔ یہ ووٹ جڑی شہادت ہے، امانت ہے، گواہی ہے۔ اور اگر اچھی سفارش، اچھی گواہی، امانت نو اچھی جات استعمال کیتا تو قرآن آکھیا کیا جڑا جس واسطے تو گواہی دیتی ووٹ دی صورت ہے، ووٹ دی شکل ہے، جدے واسطے تو سفارش کیتی، شہادت دیتی، گواہی پیش کیتی، چنگا کام او کرے سی، او دے چنگے دی وجہ تو توڑی گواہی دی وجہ تو اللہ تو انوی ثواب عطا فرما چڑے سی۔ ان اگلی آیت کریمہ دا اسے دا دوجہ حصہ فرما ومن یشفع شفاعتا سیئتا یکن لہ کفل منہا۔ ووٹ جڑانے جی ایک سفارش ہے، گواہی ہے، امانت ہے، جس دی حق کے چسی دے رہے ہیں، بھیڑی سوچ ہے، بھیڑا کردار ہے، بھیڑا کم او کرے سی جتنا گناہ اس نو اتنا ووٹ دے من آلے نو۔ قرآن دا فیصلہ اے تو چاگنو کوئی قرآن علماء کو لو چکراؤ، اردو ترجمہ آپ چا پڑھو۔ چنگی سفارش، چنگی شہادت، چنگی گواہی جس دی حق کے چوسی او بندہ خود چنگا کام کرے سی، اس دے چنگے کام کرن دی وجہ تو گواہی دیون والے انوی ثواب ہو سی، فائدہ ہو سی، حصہ مل سی۔ تے گواہی چلی گئی بھیڑے پاسے، برے بندے دی گواہی ہو گئی، او دی سفارش ہو گئی، بھیڑا کام ہو کرے سی جتنا گناہ اس نو اتنا گواہی دیون والے۔ ہن اتنے ذرا رک کے غور نال گل کرو، ممتاز قادری نو جنہ لوگاں پھٹے لایا، او کہ خیال ہے فقط وہ لوگ ہیں، او دے وچ تو تے میں بھی شامل ہاں، جنہ انہوں نے ہتھو میدان چو کامیاب کر کے ٹوریا، انہوں نے اتھے تک پہنچایا، آسیہ ملونہ چوڑی نو جنہ بار بھیجیا، فقط او مجرم نہیں نے، ساڑی سفارش اور بھیڑی گواہی برا عمل انہ دا اصبی مجرم۔ فرانس دے معاملے دے اندر تسی آکے دیکھ گنو کہ کچھ امت مصطفیٰ دے تو ظلم نہیں ہویا۔ حضرت جناب سیدنا صدیق اکبر دے زمانہ خلافت آپ زمانہ خلافت سنبھالیا نا تے مسلمہ قذاب 40,000 یا 80,000 دا لشکر گن کے آگیا، آکھا لگا میں نبی منو۔ تے حضرت جناب سیدنا صدیق اکبر کے فرمایا پہلے آپ قانون بنایا سی کہ بدری صحابہ جڑے نے آج تو بعد کسے جنگ چ نہ ویسن، اے حضور دے تبرکات ان، حضور دیاں برکتان ساڑے کھول۔ لیکن جس وقت ختم نبوت دے ہوتے حملہ ہویا، صدیق اکبر اپنا بنایا قانون خود تروڑیا، فرمایا بدری ہوئے یا غیر بدری سارے یمامہ چ پہنچو، میدان یمامہ چ پہنچو۔ بابا جی فرماندے ہوندے سرکار دی ظاہری زندگی جتنیاں بھی جنگاں لڑیاں گئیاں او دے وچ جڑے شہداء انہوں دی تعداد 259 تے میدان یمامہ، جنگ یمامہ حضور دی ختم نبوت واسطے جڑی لڑی گئی 1200 صحابہ شہید ہوئے۔ اور ساریاں جنگاں غالباً 73 یا 71 علماء فرمائندے لڑیاں گئیاں، 73 69 جنگ 71 جنگاں دے شہیدان دی تعداد 269 تے ختم نبوت علی جنگ یمامہ ہکو جنگ جڑی او دے وچ شہداء دی تعداد 1200 700 600 حافظ قرآن کاری قرآن شہید ہوئے۔ حضرت سالم تے حضرت موسیٰ اشعری جیسے لوگ قاری قرآن جنہ دا قرآن میرے آقا سنیا ہاتھ چاہ کے شکر ادا کیتا، مالک تیرا شکر ہے تے میری امت جتنے بڑے بڑے قاری پیدا کر دیتے ہیں۔ ایسے ایسے قاری تے سادات حافظ، سادات قاری شہید ہو گئے۔ چاروں ختم نبوت واسطے صدیق اکبر اپنا بنایا قانون خود تروڑ دیتا، فرمایا بدری ہوئے یا غیر بدری ہون کسے دی کوئی ضرورت نہیں، کوئی عزت نہیں۔ عزت اس وقت تک کہ جب رسول اللہ دی عزت قائم ہے، جدو حضور دی ختم نبوت عزت ڈاکہ پہ گیا سارے میدان یمامہ میں پہنچو۔ اور اس مسئلے تو اس گل تو تسی آپ اندازہ لگاؤ کہ ختم نبوت والا مسئلہ کتنا حساس ہے، کتنا ضروری ہے اور کتنی دی اہمیت ہے۔ اس واسطے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں، اے تحریک لبیک یا رسول اللہ پاکستان
ਇਹਦਾ ਹੋਰ ਕੋਈ ਮਿਸ਼ਨ ਬਾਬਾ ਜੀ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ ਬਾਬਾ ਜੀ ਇਮਰਾਨ ਖਾਨ ਨੂੰ ਵੀ ਆਖਿਆ ਨਵਾਜ਼